پیا فطرت دا عین او تقاضا ہے پیو پتر دی لاش نیچے دا او بل فرض دے چاونے پہ ونجے کام کم کے ہاتھ لیندا اے پہلا پیو ہے دنیا دے ہے وہ دنیا دے ودائی پتر دی لاش گلے دا او پترا والے جڑا لب پئی ہے سو ناس منہ چمیا بیٹھائی جگر تے بوسے بسم اللہ کرا